ਖਾਰਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਜਨਾਬ ਅਸੀਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਅਸੀਂ ਲਿਖਾਰੀ ਸਾਡੀ ਵਜ਼ਨ ਦੇ ਬੜੇ ਉਭਰਦੇ ਸ਼ਾਇਰ ਜਨਾਬ ਭਰਪੂਰ ਤਾਲੀਆਂ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਅਦਨਾਨ ਕਾਸਰ ਸਾਹਿਬ। بسم اللہ الرحمن الرحیم معزز مہمان اور استاد شعرا اور سارے دوستوں بزرگوں السلام علیکم اس کو بعد چند منٹ کی آدری استاد شعرا تو اجازت لینا کہ ساری زندگی رو نہیں آکڑ ہون کر چا ختم لڑائی نو ساری زندگی رو نہیں آکڑ ہن کر چا ختم لڑائی نو پڑھ کا سر کلمہ عربی دا رکھ صاف نیت دی بھائی تے دوزخ دی اگ توں بچ ویسے سمجھا لے دل ہر جائی نو میں دین اسلام دی دعوت دینا ہندواں تے مذہب عیسائی کہ اے وقت دا شاہ تیری لا پرواہی ساڈے صدق دے گھر نو ڈھا سٹیا ہے اے وقت دا شاہ تیری بے پرواہی ساڈے صدق دے گھر نو ڈھا سٹیا ہے تینو بخت تے تخت جو مل گیا ہے تے ہر ایک کول بھلا سٹیا ہے تے ساڈے خالص جذبے موج کر کے سانو ماتم دار بنا سٹے آئے چھت بھرم دی کا سر تے چھک لئی راندا او لا غربت لا سٹے آئے اور کدا خوشیاں دے سے رب اکبر ودا روندا نیرو نیرا دشمن دی قید چ ہر ویلے پیا پیا مردا بے تقصیراں تے ہر ظلم ستم دی بارش وچ میں کاسر قیم ضمیر جتھے نت مسکین پہ پستے ہن میں او بے وقت کشمیر کہ کر شکر جے ملک آزاد ڈھیائی لکھی قید نو رب تقدیر اچ بڑی مہربانی سا جی کر شکر جے ملک آزاد ڈھیائی لکھی قید نو رب تقدیر اچ لو نال نو کا سر رنگ بھریا حسرت دی ہر تصویر اچ تے تیرے دل اچ قدر اس خاک دا ہوندا ہونو ظلم دی توں جاگیر اچ پانی وانگو ویخ تو مسلم دی نت نت لڑ دی رات کشمیر اچ اور بوز دل سمجھ کے دھمکی لا نہیں مودی ستے شیر جگانے بڑی مہربانی بوز دل سمجھ کے دھمکی لا نہیں مودی ستے شیر جگانے تیری کائی بھی سوچ نہیں چنگی تم ہی ہیں فرعون دسن تیری کائی بھی سوچ نہیں چنگی تم ہی ہے فرعون دا سنگی ساڈے صبر دے پربت ڈھا نہیں مودی ستے شیر جگا نہیں اور خاک دے اندر رلن دا شوق ہی مودی زندہ جلن دا شوق ہے انی سنگا سن بڑی مہربانی کہ خاک دے اندر رلن دا شوق ہے موتی زندہ جلن دا شوق ہی اگ نفرتی مڑ بھڑکا نہیں موتی ستے شیر جگا نہیں اور ملنا نہیں تینو کشمیر دس یہ ہر دشمن نو چیر ملنا نہیں تینو کشمیر دس یہ ہر دشمن نو چیر رکھ کشمیر تے غلط نگاہ نہیں موتی ستے شیر جگا نہیں اور سن توں اپنی فوج دی گل سن توں اپنی فوج دی گل جاندی اے اصلے چھوڑ کے مل سن توں اپنی فوج دی گل جاندی اے اصلے چھوڑ کے مل جنگ سن پیٹھ علی زین تو لا نہیں مودی ستے شیر جگا نہیں اور گل کا سر میں ٹھیک دسائیے تین تیری اوقات بھی کھائی
گل کا سر میں ٹھیک دسائیے تین تیری اوقات وکھائیے تینو لکن دی لبنی جا نہیں موتی ستے شیر جگا نہیں بڑی مہربانی اور کہ جھوٹے بشر تے رب دی لانت ہے بولی سچ دی بولیا کر توں نہ حق توں سر سرپایا کر نہ موت دے کولوں ڈر توں تے لکھ کا سر منظر صرف حقیقی رات لے کے یار جگر توں میں شاعر ہاں کوئی چور تا نہیں کیوں شیر لکاواں ہر توں اور ہر بشر دا بخت سلامت رہے پاوے غربت نہ پھل پھوٹی ہر بشر دا بخت سلامت رہے پاوے غربت نہ پھل پھوٹی سکھ سجن تے خوشیاں نال شالا روے ہر انسان دی جوٹی تے کئی ایو جے لوگ ان ہیک دوے لئی انج نیاں چ رکھ دین کھوٹی سکھی کھان دین کا سر ویکھ نہیں سکدے نہیں دین دے بھکھے نو روٹی اور بھاویں غربت ہے تامی سنگتاں وچ میری نیت تک آئی نہیں کھوٹی بڑی مہربانی بھائی نسان صاحب کہ بھاویں غربت ہے تامی سنگتاں وچ میری نیت تک آئی نہیں کھوٹی تم ہی پاس نا یار رقیب دی کر میرے خلق نو گھات نہیں لوٹی تے میرے دل مجبور دے ویڑے وچ نا یکدم پا پھل پھوٹی بندے شغل تو پوچھ سے دس کا سر کدے ہی بچپن دا جوٹی بڑی مہربانی اور ایک دوڑا آخری نظم پڑھ کے اجازت کہ ایڈا شاعر ہو کے دنیا تے کچھ شعر نیتار کے نو لکھدا ایڈا شاعر ہو کے دنیا تے کچھ شعر نیتار کے نو لکھدا مظلوم دا درد غریب دیہا کچھ ٹھیک سوار کے نو لکھدا اور مسلم مسکین دے صبر تے قاصر زری سوچ کھلار کے نو لکھدا رت جگر دی دے کے لفظانو میں اپنی مار کے نو لکھدا اور جدا مزدور جدا مجبور دی حق تے کسے ڈیرے تے ست ہو سی ہر ظالم نو اس ویلے میرے شیراں دی نت ہو سی جدا مجبور دی حق تے کسے ڈیرے تے ست ہو سی ہر ظالم نو اس ویلے میرے شیراں دی نت ہو سی اور غریباں دے دکھ نو میں اپنا دکھ سمجھدا ہاں لٹیرے دے گریبان وچ اداں کا سر دا ہتھ ہو سی اور اس تو بعد آخری نظم کہ بندہ بندے دا لو پیندا ہے پیاس دی حالت مڑ وی جیندا ہے بندہ بندے دا لو پیندا ہے پیاس دی حالت پھر بھی جیندا ہے رب اکبر اینو کچھ نہیں کہندا دنیا تے اے خوش خوش رہندا رب دے ڈر تو نا ول سیندا ہے بندہ بندے دا لو پیندا ہے پیاس دی حالت پھر بھی جیندا ہے اور جھوٹ فراڈ تے چوریاں ڈاکے رشوت خوری روز دھماکے کیوں نہ اس دا جگر چیریندا ہے بندہ بندے دا لو پیندا ہے پیاس دی حالت پھر بھی جیندا ہے اور ہیرا پھیری تو نہیں راندا رب دے در تے کیوں نہیں جاندا جتھوں یارو سب کچھ ڈھیندا ہے بندہ بندے دا لو پیندا ہے پیاس دی حالت پھر بھی جیندا ہے اور ظلم ستم تے ودھے نہ کر حق سے آدے کھاتے نہ کر رب دی ذات تو یار ڈریندا ہے بندہ بندے دا لہو پیندا ہے پیاس دی حالت پھر بھی جیندا ہے اور کاسر قدر نہیں پیو تے ماں دی دشمن ہو گئی بہن بھرا دی
ਕਾਸਰ ਕਦਰ ਨਹੀਂ ਪਿਓ ਤੇ ਮਾਂ ਦੀ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਗਈ ਭੈਣ ਬੇਰਾ ਦੀ ਰੱਬਾ ਜਗ ਤੇ ਕੇ ਪਿਆ ਥੀਂਦਾ ਏ ਬੰਦਾ ਬੰਦੇ ਦਾ ਲਹੂ ਪੀਂਦਾ ਏ ਪਿਆਸ ਦੀ ਹਾਲਤ ਫੇਰ ਵੀ ਜੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ।